علامہ مولانا حافظ محمد عمران آسی صاحب تعریف کریے تھے سورج نو چراغ دکھانا نہیں گل ہے. ہر بندہ ہر بچہ آپ دی گفتگو تو بخوبی واقف ہے. میں قبلہ نو اگر اجازت دو میں نعرہ لاواں تے تسی جواب دیو تے مائک دئیے. جے نعرے دا جواب صحیح آیا تے مائک دواں گا نہیں تے پھر میں پھر شروع ہو جانا ہے. ایک باری طبیعت چیک کر لینا مل کے بولا نعرہ تکبیر. یا اللہ جن دے سینے چوں نکلے نعرے والے دا واسطہ دے کے کہنا ہوں دے سینے چ جنیاں دردیں نے اج دور کر دے. نعرہ رسالت. ایک باری یا اللہ ان دے چہرے تے اتنا نور آوے کل لوگ دیکھ کے چہرہ پچھاڑ جان اوے او بندہ ہے جڑا رات مدینے والے دا نعرہ جپدا پیا سی. نعرہ رسالت. تاجدار ختم نبوت. تاجدار ختم نبوت. رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. نعرہ حیدری. نعرہ غوثی. جناب حضرت علامہ مولانا حافظ محمد عمران آسی صاحب آپ کو میں مائک کی دعوت دے گا اور میرے ویران کا بہت شکریہ. بھائی مجاہد صاحب شان تحفظ شان رسالت فورس میاں کلونی شادرہ ماشاءاللہ پرنٹ نے بڑی سیکورٹی نو تسی اچھے طریقے نہ نبھایا. اللہ تھوڑی جوانیاں بیدار سلامت رکھے اور تسی نبی پاک دی محفل دی ڈیوٹیاں دیتے رہو. قبلہ بسم اللہ میرے والوں ایک کمی کوتاہی دی معذرت. ایک باری تسی ہے کوئی بندہ نعرہ لانے والا یا تھک گئے ہو؟ اٹھ کے نعرہ لانا یہ پتہ لگے قبلہ نو بھی تسی جاگدے پئے ہو. گالے جو آیا سنے دیر لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. الحمدللہ سبحان اللہ. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن انشکر لی ولوالدیک الی المصیر. قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا. ان اللہ و ملائکته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین.
اللہ رب العزت دی حمد و ثنا تو درود و سلام بارگاہ سید الانبیاء محمود کبریاء شافع روز الجزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم علیہ انتہائی واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خانہ شریف صاحب معززین علاقہ مہمان گرامی عزیز احتشام حاضرین و سامعین و سامعات اجداد پاکیزہ اختتام بسلسلہ تیسری سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مین سراج پارک چوک امرودہ والا باغ شاہد رٹون لاہور کے در انعقاد پذیر میں انتہائی شکر گزارا اجدی اس محفل مبارکہ دیوانی محترم المقام جناب علی اصغر چراہی صاحب عزیزم جناب جنید اصغر چراہی صاحب جناب محمد شفیق حسنین اصغر چراہی جنہوں نے اس محفل پاک دا بڑا خوبصورت اہتمام ایک مرتبہ پھر فرما کہ میں نور آپ بابا نبی کریم علیہ السلام کے ذکر دا موقع نصیب فرمایا دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جنہی حضور نگارے سورے چھ گزاریاں اللہ میری اور آپ بابا بھی آج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے نبی پاک دی امی جان دا صدقہ بھائی جنید اصغر صاحب دی دادی مرحومہ مغفورہ اللہ انہاں دی درجات دی بلندی فرمائے حضرین محتشم قرب جواد دعا بابا تشریف لکے آئے ہوں میرے انتہائی موضوع محترم جناب محترم المقام عزیزم میاں صاحب شاہد رب تشریف امامیہ کلونی تو تشریف لکے آئے نے میاں محمود احمد صاحب اور انہاں دے رفقا بھی تشریف لکے آئے نے کرتو شریف تو ماشاءاللہ اب آپ تشریف لکے آئے محمد فیاض صاحب بیگم کوٹو میرے پیر بھائی محمد حسین چراہی صاحب لاہور کے اور کافی دور دراز میں سفر کر کے آپ جوک در جوک تشریف لکے آئے نبی پاک دی جوڑے پاکان دی خیرات رب تعالیٰ سارے نو ہر قدم دلے کے دے ذخیر نصیب فرمائے دو چار روز تو میں نو موسمی بخار اور فلو زکام کھانسی دا کافی پرابلم مگر میں روزانہ اپنی کمٹمنٹ تے اپنے پروگرامات تے پہنچ رہا اور بھی میں ایک تقریر کر کے تھوڑی خدمت حاضر ہو رہے ہیں مغرب تک تے وہ طبیعت کافی ناساز سی کہ لگنے سے رہا کہ میں تقریر واسطے جا سکا گا مگر الحمدللہ بہتر ہے طبیعت پہلے ڈالوں تو میں آپ احباب دی خدمت اپنی وہ نوکری جڑی تھی رسول کریم علیہ السلام نے سائیاں دے صدقے میری لگائی اس نوکری اور حاضری واسطے میں حاضر ہوں میرے دائیں بائیں تمام علماء کرام حضرت علامہ مولانا محمد عمر آسی محمد سفیان آسی محمد ماشاءاللہ زہیب آسی تشریف فرمانے بچے اللہ تبارک و تعالیٰ سارے دولہ جانا قبول فرمائے آج عنوان مادی شان محمد جنید اصغر صاحب کہہ رہے سن کہ سانو انج دی مادی شان سناؤ کہ زمانہ یاد کرے ماں دی میں کی شان سناؤں کہ زمانہ یاد کرے ماں ہے ہی اتنی عظمت والی شخصیت کوئی یاد نہ بھی کرنا چاہے تو ماں یاد آ جاتی ہے چند دن قبل میں نے کوئی بزرگ بندے تشریف فرما سن بابا جی میں پوچھا بابا جی زندگی کیویں گزری کہہ لگے ایسے صاحب بڑی خوبصورت گزر گئی اللہ کریم نے بڑا کرم فرمایا بچے انگلینڈ چلے گئے یورپ چلے گئے اور اللہ کریم نے دنیا دی ہر نعمت عطا کی تھی میں پوچھا بابا جی کو دنیا دی حسرت کوئی تمنا کہہ لگے ایسی صاحب اللہ نے ساری تمنا تے آرزویں پوریاں کر دی تھی کوئی حسرت نہیں پر ایک حسرت کدے کدے ہو جی پوچھا کی کہہ لگے کدے زندگی کو غم تھوڑا جا جاوے نا تے دل کردا کدے ماں ہوئے سبحان اللہ کدے ماں ہوئے تے ماں کو سناؤ ماں دا تذکرہ میں جدوں بھی چھیڑیا میں 6 سال دے بچے نو بلن کے روندا ویکھیا تے میں 90 سال دے بابے نو بھی روندا ویکھیا ماں دی ضرورت جی میں 6 سال دے یا 6 مہینے دے بچے نو ہوتی ہے پہچان ہوتی ہے 90 سال دے بابے نو بھی ماں دیاں لوریاں ہوئے یاد آتی ہیں
ماں کائنات کی عظیم ہستی اور ایسی ہستی ماشاءاللہ میرے انتہائی معزز اور محترم جناب حضرت علامہ مولانا قاری غلام مصطفیٰ نقشبندی مجدی صاحب خطیب اعظم ملک پور لاہور آپ تشریف رکھے آئے، میں خوش آمدید کہنا۔ ماں ایسی ہستی ہے کہ جنہوں نہ بھی انسان یاد کرنا چاہے، یہ فطری محبت ہے، ماں یاد آ جاتی ہے۔ قرآن مجید فرقان حمید میں جڑی آیت مبارکہ پڑھی وہ بھی اسے ہی ذمہ اندر پڑھنے کا شرف حاصل کیتا۔ اللہ کریم نے ارشاد فرمایا انشکر لی ولی والدیک، فرمایا میرا بھی شکر ادا کر کے ماں باپ کا بھی شکر ادا کر۔ علماء نے فرمایا کہ قرآن مجید اندر 3 آیات ایسی آنے کہ ان آیات ایک حصے سے عمل کیتا جاوے، دوسرے حصے سے عمل نہ کیتا جاوے۔ تو اللہ فرماتا کہ جڑے حصے سے عمل کیتا ہے وہ بھی قبول نہیں کرتا۔ انہوں نے آیت مبارکہ رب تعالیٰ نے ارشاد فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، اللہ فرمایا نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو۔ اگر کوئی نماز پڑھے زکوٰۃ نہ دے تو اللہ فرماتا مینوں تیرے سجدے دی لوڑ ہے۔ اقیموا الصلاۃ بھی عمل کر وآتوا الزکاۃ بھی عمل کر۔ دوسری آیت پاک فرمایا اطیعوا اللہ وآطیعوا الرسول لعلکم ترحمون، اللہ کی بھی اطاعت کرو تو رسول کی بھی اطاعت کرو۔ اگر کوئی اللہ کی اطاعت کرتا نماز روزہ حج زکوٰۃ اور دیگر اعمال صالحہ کرتا مگر رسول کریم دا گستاخ تے معاذ اللہ منکر ہو جائے، اللہ فرماتا میں نے تیری اطاعت دی لوڑ ہے۔ تیسری آیت پاک اللہ نے فرمایا انشکر لی ولی والدیک، میرا بھی شکر ادا کر تو ماں باپ کا بھی شکر ادا کر۔ اس کے لیے اللہ تیرا شکر ادا کریے تو جی معاذ اللہ ماں باپ کا نہ کریے، اللہ فرماتا میں اپنا کیتا ہی قبول نہیں کرتا۔ نوجوانوں ماں کائنات کی ایسی عظیم ہستی ہے، اجڑ اللہ کریم قرآن مجید بار بار فرما رہے ہیں وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے ماں باپ تے احسان کرو احسان کرو احسان کرو۔ یہ مطلب نہیں کہ انسان کو نوجوان اپنی ماں نو دوائی لیا کے دے، اپنی ماں نو کپڑے لیا کے دے، اپنی ماں دے قدم دباوے، اپنے باپ دیا خدمتہ کرے تو اپنے ماں باپ تے احسان کر رہے ہیں، احسان نہیں، بلکہ اسلام کا کلیہ تے قاعدہ تے قانون ہے کہ حل جزاء الاحسان الا الاحسان۔ اللہ نے فرمایا کہ کیا احسان کا بدلہ احسان کے علاوہ کوئی ہے؟ ہرگز نہیں۔ اللہ فرمانا چاہتا ہے کہ اے میرے محبوب دے غلام، وہ جنہیں ماں نے شکم تو لے کے تیری جوانی تک تیرے تے احسان کی تھے نا، انہوں احسانہ دے بدلے جو ماں پہ دے احسان کرے۔ تو ماں باپ دے احسان کرے، تیرا پھر بھی کوئی احسان نہیں آ جاتے تو ماں پہ دے احسانات دے بدلے پہ ادا کر۔ تائیوں ایک پیڑو طواف کعبہ کر رہا تو انہیں ماں نو اپنے کندھے تے اٹھایا تے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما قرآن مجید کے پہلے مفسر، اس امت دے سب تو بڑے عالم حبر الامہ، میرے نبی دے چاچا دے بیٹے، وہ ابن عباس جڑا عمر چھتے چھوٹا ہے مگر حضرت عمر فاروق بھی انہیں کو مسئلہ پوچھنا دے۔ وہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما بھی طواف کعبہ کر رہے، تو نوجوان اپنی ماں نو کندھے تو کھا کے طواف کعبہ کرا رہا تے کہنے لگا کہ اے نبی کریم دے چاچا دے بیٹے، نبی کریم دے دور دے مفتی اعظم، حضور میں اپنی ماں نو کندھے تے اٹھا کے سارا حج کرایا ہے، تے کیا میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ کعبے دے بیڑے چکھلو کے اس ویلے حضرت ابن عباس نے فرمایا تو ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ فرمایا ماں نے جڑا تینوں بچپن جو دودھ پلایا نا اج ایک بار دودھ پلان دا حق بھی ادا نہیں ہو رہا۔ ایک نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں 6 میل انہاں پتھراں تے ماں نو اٹھا کے لے کے آیا جڑے اتنے گرم پتھر سن کہ انہاں پتھراں تے اگر گوشت دا ٹکڑا رکھا جاوے تو وہ بھی کباب بن جاوے، اتنے گرم پتھر۔ تو میں اپنی ماں دا حق نہیں ادا کر دیتا، میں 6 میل اپنی ماں نو کندھے تے چکے طواف کعبہ لے کے کرنا ہے۔ میرے نبی نے فرمایا تو ساری زندگی دے حقوق دی گل کرنا ہے۔ فرمایا تینوں جنم دین لگے جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سن انہیں چھٹکے چونکہ چھٹکے دا بھی بدلہ ادا نہیں ہویا۔ وہ شخصیات نے جنہاں دے حق کدے انسان ادا نہیں کر سکتا۔ بڑا قرآن میں انہاں دی شان وچ میری طبیعت ناساز ہے مگر ماشاءاللہ تہاڈی ٹھیک ہے۔
نوجوان میرے کان چ کہہ رہے سن کہ سانو پتہ لگیا سی صاحب نو بخار ہے طبیعت خراب ہے تے کدھر وہ نہ ہوئے کہ واپس چلے جان اس طرح نہیں ہوتا الحمدللہ جڑے دوست جانتے ہیں انہوں نے میرا پتہ ہے کہ میں کمٹمنٹ دا بڑا پکا ہوں الحمدللہ الحمدللہ علی ذالک بسم اللہ بیٹا ہن قرآن سنو ماں باپ دی عظمت ہے پھر میں تانوں ماں دی عظمت دے حوالے میں چند احادیث اور چند اقوال عرض کراں پھر بزرگاں نے دین دی زندگیاں تو سناواں کہ ماں کیسی ہستی ہے اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا دوسری آیت پاک اللہ نے فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا تیسری آیت پاک اللہ نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا چوتھی آیت پاک اللہ نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا پنجویں آیت پاک اللہ نے ارشاد فرمایا ان اشکر لی وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ جب میں اپنی امی نال پیارے ہو بولو سبحان اللہ اج میں دو طبقے نال گل کرن لگا میں انہاں دی فضیلت سنانی ہے جڑے ماما دادا نو کردے نے تے میں انہاں نو دل دے دروازے تے دستک دے کے جانا جڑے ماما دادا نو نہیں کردے انداز بیان گرچہ بہت شوق نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اللہ نے فرمایا سی بنی اسرائیل کو پکا تے پیڑا وعدہ لیا کہ اپنی ماں باپ نہ احسان کرے آجے تے عبادت اللہ دی کرے آجے نوجوانوں لاہور داتا دی نگری دے رہن والیوں ایک دن حضرت موسیٰ کریم علیہ السلام پہاڑا جو سفر فرمارے پیدل ملک انتاکیہ تو ملک شام وال پیدل جا رہے اچانک کلیم ربانی نو پہاڑا میں جو تھکاوٹ ہوگی تھی عرض کی تھی اللہ میں تیرا نبیاں تھک گیا میں نو سواری عطا فرما اللہ کریم نے فرمایا کہ پہاڑ دی اوٹ وچ چلے جاؤ اتھے کہ میرا ولی بیٹھا ہے اون کو جا کے سواری لے لو یاد رکھے نبی نو ولی نبوے جان دی لوڑ نہیں پر قرآن گواہے اللہ نے حضرت موسیٰ نو حضرت خضر کو بھیجے اللہ نے حضرت موسیٰ نو اسے ولی کو بھیجا کیونکہ اللہ دسنا چاہتا ہے کہ نبی نو ولی نبوے جان دی لوڑ نہیں پر نبی دا عمل چونکہ امتہ واسطے راہ عمل ہوتا ہے اللہ دسنا چاہتا ہے کہ تہانوں بھی کدے زندگی چ اوکھا بھارا ویلا بن جائے پھر انہاں دے بوئے تے آیا کرو جڑے ویرانے چ بیٹھ کے میرے نال یاری لائی ہوئے اللہ دے نبی کریم ربانی فرماندے نے جدوں میں پہاڑی دی اوٹ وچ گیا تے بابا بیٹھا اکھیاں بند یاد الہی پہ کرے تسبیح پہ ہاتھ پہ پڑے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اللہ دے نبی موسیٰ فرمان لگے بابا السلام علیکم بابے نے آنکھ کھول کے آکھیا وعلیکم السلام حضور بیٹھ جاؤ آپ بیٹھ گئے بابا پھر رکھیے مر کر کے تسبیح پہ پڑھ دے حضرت موسیٰ فرمان دے میں بیکھیا کہ بابا یاد الہی کر دے تے اینو میرا نام کنے دسیا میں تینو ملے پہلی بار تے بابا آنکھ کھول کے کہنے لگا حضور جیڑا رب تہانوں میرے کو بھیج سکتا ہے منوں بھی تہاڈا نام دس انہاں کہہ کے بابا کھیا بنتے پھر تسبیح پہ پڑھدا تے موسیٰ فرماندے نے میں دائیں بائیں لیندا چڑھدا دکھر پاڑ ویکھیا ایتھے پنڈ کوئی نہیں گرائی کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں علاقہ کوئی نہیں کہ بابا سواری کتھوں لے آ کے دے گا تے بابا کھول کے کہنے لگا حضور تھانوں تے سواری چاہیے اچھا جدہ نہیں نہ دل کردہ ہو تو نہ بولے پر جدہ دل اندروں کردہ بولن ہو تو بولے سبحان اللہ سٹیج والے ہو روند نہ مارو بھائی سبحان اللہ بولو منو پتہ تسی ساری رات نہیں بولے ہو بولے بولو بلا سبحان اللہ ہاتھ لال دے بھی تے اپنا بھی چوکے بولو سبحان اللہ تسی بھی سارے کھڑے ہونا جڑے بھائی حق تو آڈا بھی بڑھ دائے ہاتھ چاہ کے بولے منو پتہ لگے میں سرکار دے جودے جاگ دے دیوانے چکا جدی امین دسیا نا کہ پترہ میں تینوں ساری زندگی مصطفیٰ دے لنگر تے پالیا وہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ
کہ جہاں کھائیے وہ گائیے، جہاں حضور کی تقسیم تو کھانا بولی جاوے سبحان اللہ۔ بابا جب یاد الہی تو فارغ ہویا کہ نبی موسیٰ کلیم علیہ السلام نے عرض کرتا ہے حضور سواری آ جائے، فرمایا آ جائے۔ اللہ دے نبی موسیٰ فرما دے میں ویکھیا کہ بابے نے آسمان والے ویکھیا تھی کہ بدل دا ٹکڑا آواز اڑتا جا رہا۔ بابا اگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین پہ آ جا، بابے دی اگلی دا اشارہ ہے بدل دا ٹکڑا زمین پہ آ کے گھوڑا بن گیا۔ عرض کرتا نبی اللہ کا جو سواری آ گئی ہے۔ حضرت موسیٰ فرمان لگے میں نے کہنا تے بھول گیا، فرمان لگے بابا میں نبی تو بلی تیری بار کہتے بھیجے آئے کنیا عبادت کر لے آئی، رب نو راضی کر لے آئی، بدلہ دے ٹکڑے زمین تے بلا لے۔ حضرت موسیٰ فرمان لگے بابا تس کیڑیا تسبیحاں پڑھدا لے آئے، تس کنیا کو راتا جا کے رب نو راضی کر لے آئی، بدلہ دے ٹکڑے زمین تے بلا رہے آئی۔ بابے نے ہاتھ جوڑ کے عرض کی تھی نبی اللہ نہ میری راتا دے جگراتیاں دا کمال ہے، نہ میرے تسبیحاں دا کمال ہے، نہ میرے سجدیاں دا کمال ہے۔ فرمایا تھا سبب شانہ کت لیال، عرض کرتا نبی اللہ جب میں جوان ہوا میری بڑیری دی ماں بیمار ہو گئی، میں کچھ نہیں جیتا ہے 20 سال اپنی ماں دی خدمت کرتا رہا ہوں۔ عرض کی تھی سونے جڑ بلے میری ماں دیا آخری بیلا آیا، اپا نے آواز دے کے فرمایا وے پترا آجا ذرا جاندی میری ماں دے سینے نال لگ جاؤ۔ عرض کی تھی سونے میں ماں دے سینے پہ لیٹ گیا، اپا نے عرض کی تھی اللہ قتل چلیا 20 سال میرا پتر میری خدمت کرتا رہا، میں جو مانگتی رہی ہوں دیتا رہا، میں جو کہتی رہی ہوں منتا رہا ہے۔ اج میں تل چلی میرے بعد کسے ماما پر کی دعا نہیں دے دیا، اج جاندی باری کوئی دعا کر چلی جی میں 20 سال میری مرتا رہا ہے، جب میں تل جاوا تو اے دیا مرتا۔ مولانا محمد مناناسی، مولانا محمد مناناسی جیندہ رہے ملنگے میری مردہ رہا تو یہ دیا مردہ رہا۔ عرض کی تھی سونے میری ماں نے دعا کی تھی جب میں بعد سینے دے لیٹا تو میری ماں دی روح پرواز کر گئی، مرنا سارے ہونے پر دعا کریا کرو کسی دی ماں نہ مرے، کسی دی ماں نہ مرے۔ یہ تو پوچھو نہ کلو جنہ دیا ماما مر گئی ہے، تو رات نو سرحانے چو سر دے کے تو لکرا چو بے کے روندے کدے ماں ہوئے کدے ماں ہوئے عارف کری رحمت اللہ علیہ فرماتے نے ماما بولے ماما دیکھ لے فریاد لے جاندے پر مویا والے رو رو آپے چپے کر جاندے مویا والے رو آپے چپے کر جاندے۔ ایک دن ابو جہل میرے نبی نے مدے دے پتھر ماریا، کملی والے دا خون نکلیا، میرے نبی روندے کعبے چے آ گئے، سارا دن کعبے بلبے کے روندے رہے۔ ادھر شام دا ویلا چچا میر حمزہ شکار کرتے گرے آئے، نوکرانی کھانا رکھ دی رونے لگے بھئی کچھ دن روندی کیوں ہے، نوکرانی دیئے چیخا نکل گئی آئے، کیا لگی آج کعبے کو گزری سار کلیاں بہ کے محمد پیارو گا سی۔ چاچے نے پوچھا کیوں ہو گئے، اے لگی
سنے ابو جہل نے مارے چچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے تے کماؤ نہ ماری او دا سر پاڑ کے کعبے چرا گئے کملی والے نے پھڑ کے سینے نال لایا کہنے لگے سنے شپ کر جا میں تیرا بدلہ لے آیا میں کملی والے تیرا بدلہ لے آیا ربی لکھنا نبی پاک نے چاچے دے بازو چھوڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میرا باپ زندہ ہوگا لیکن میں یتیم سمجھ کے نہ مار دے اج کدے میری ماں زندہ دی جو نکرا کے بانک نال گا پر میں کی کرا اج میرا باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں مویا والے آتے چپ کر جاؤں گے نبی موسیٰ علیہ السلام کو ہے دور پہ آکے تے عرض کی تھی یا اللہ میں نبی تو ولی انہوں یہ نہیں عظمت دیتی ہے کہ بدلہ دے ٹکڑے زمین تے بلا لے اللہ نے فرمایا موسیٰ تو سے گل تو حیران ہے کہ انہیں بدلہ دے ٹکڑا زمین تے بلا لے فرمایا کہتے بابا ہاتھ چکے آنکھیں لکے یا اللہ آسمان زمین تے اتار دے فرمایا میں دعا یہ بھی مان لڑنی ہے کیونکہ میں بابے وال نہیں پہ بیخدا میں تے ماں دی دعا وال پہ بیخدا میں تے ماں دی دعا وال بیخدا ماں والے ماں کہے دعا بنی اسرائیل دی تے پتر بن جائے والی تے جے ماں بھی کملی والے دی نوکرانی ہوئے تے پتر بھی کملی والے دا غلام آج بھی رب نے ولایت دا دروازہ بند نہیں کیتا آج بھی ماں دعا کرے تو پتر ولی بن سکتا ہے تو جے ماں دی قدر کچھ نہیں ہے تو میرے نبی کھلو کچھ 6 سال دی عمر سی میرے نبی دی جدو کملی والے دی ماں دا انتقال ہوئے ساری زندگی میرے نبی نے ماں دے بغیر گزاری کوئی ماں اپنے پتر نہ پیار کر دی تو میرے نبی نے اپنی ماں یاد آ جاتی امام بہقی رحمت اللہ علیہ فرما دے ایک دن عشاء دی نماز پڑھائی تے میرے نبی نے سلام پھیرے آتے صحابہ وال چہرے انور کیتا صحابہ فرما دے سب ایک نبی پاک دیا اکھیاں جو چھم چھم اتھرواں دی کتار ہے یہ میں تسبیح رک جاوے تو تسبیح دے دانے گر دے وہ صحابہ جڑے یار دے ظلفان دے کڑلا تو پتر وار دے دے وہ صحابہ یار نو روندہ کدو میں خرک دے ارز کی تی سونے کیوں پہ رو دے ہو اسے کو غم دیتا ہے کو تکلیف دیتی ہے میرے کریم نے فرمایا صحابہ میں نو کوئی غم نہیں عرض کی تھی سونے کیوں پہ روتے ہو فرمایا صحابہ میں نو میری ماں بھی آپ ہوئی ہے اج میں نو ماں بھی یاد آیا رہی ہم پاپ مدے سر نگا والی نے فرمایا صحابہ منو موت یاد آ رہی فرمایا جی میرا جی کر دے میں ایتھے عشاء دی نماز پڑھ گئے وال میرے حجرے سے میری ماں آمنہ بیٹھی ہوئے کہ ماں دی آواز آوے تے میرے پتر محمد میری گل سن جا فرمایا میں محمد جی کر دے کدے ماں دی آواز آوے میں اپنے رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آج میرے معاشرے دا علمیہ بن گیا میں تو ہاڑی گل نہیں کر رہا میری ملت دے نوجوانوں تسی تے ماما دے دب والے تے ماں پر چاہے ہو میں انہاں دی گل کر رہے جنہاں دی ماما ساڈے کو رو کے آکے کہندی قاری غلام مصطفیٰ صاحب آسی صاحب مینوں تویز لکھ دیو میرا پتر مینوں بھلاندا نہیں میں انہاں پتراں دی گل کرنا جنہاں دی ماما روندیاں تے باپ کو لاندے آج ماں بلاوے نا پتر میری گل سنتے پتر کہندا
اج جے ماں بولی پوے نا تے پتر کہندے نے اماں چپ کر کے نہیں پتا چپ کر تو ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو نو پتہ ہی نہیں جڑے باپ نے تینوں انگلی پکڑ کے ٹورنا سکھایا وہ آپ نے تو بے وقوف انسان سمجھ لو اج ماں بلاوے پتر بول گئی نہیں یہ وہی ماں جدو تو بولتا سر یہ ماں جھوم جاتی سی تے ماں میں کچھ ہی جدو تو پہلے دن بولیا سر تے تیری ماں نے اپنی ماں کو فون کی تھا امی آج میرا پتر بولنا لگ جائے آج میرا پتر نے امی آنکھیں پہلی بار تو بولتا سے تے ماں دے خوش ہو جاتی تھی آج ماں بول دیئے تے تو بولن دن دائی اے ہوئی ماں ہے جدو تو کرنیا دی دوپہر ویلے بچ بچ ستا ہوتا سے نا تیری ماں تیرے ہوتے اپنا پھٹیا جاتے گندہ جاتا پٹا دے دی سی تے تینوں ایج لگتا سی کہ میں خدا دیا رحمتا چھان کر دیتی آج ماں تینوں چنگی نہیں نا لگ دی بول گئی تے جا کسی اس کو لو پوچھ جی ماں ڈوڑ گئی ہے انہوں پوچھ ماں دی قدر کی ہوتی ہے پوچھونا کلو جنہ دیا ماما دے سائے پڑ گئے کسی یقین کلو پوچھ باپ کی ہوتا میں ہر تقریر کے کال سنانا میں نہ سناوا میرا گزارہ بھی نہیں ہوتا میرے سیالکوٹ دی تاریخ دے کے خطیب گزرے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریر فرما دے سا جدو میں جلسے تقریر کر جانا تے لوگ اشتہارہ تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال لوگ القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیر لسان عالم نبی حاضر جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی آپ فرما دے لوگ میرے نام دے نال اتنے القابات لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہنی جدو ادھی رات ویلے مجلسہ مکا کے گھر جاؤ نا میرے جوان پتر سوتے ہو گئے تھے میری وڈیری ماں جاگ دیا آئے ہو نا ماں تو ہاڑے جو بہت ہیں دیا ماما جاگ دیا ہو گیا یقین کرے میری زندگی دا معمول ہے میں روزانہ اپنے گھر رات دے مختلف اوقات چ جانا سفر دی نوعیت دے حساب نال جس شہر وچ ہواں میں صبح کدی 7 بجے گھر پہنچنا کدی صبح 8 بجے روزانہ کدی رات 4 بجے کدی 5 مختلف اوقات میں ایک دن اپنے گاؤں دی گلی چ جا رہا کو تقریباً 15-20 سال پرانی گل ہے تے شہری دا وقت سی سردیاں دی رات سی میں اپنے گاؤں دی مائی صاحبہ نو نا دروازے چ بیٹھا رات نو ویکھیا کر سب رات 2:30 بجے تقریباً میں رک گیا میں پوچھا مائی صاحبہ چاچی جی خیریت کیوں اس رات میں دروازے چ بیٹھے ہو خیریت تو مائی کہنے لگی حافظ جی نا منڈے نے اج اوور ٹائم لانا سی تے فیکٹری تے جے آیا نہیں اجے آیا نہیں تو میں نیند نہیں سی پی ہوتی تو میں بوہے چاہ کے کہہ دیں اگری مانو تو منہ کر کے بلانا نا تو گھر نہ ہمیں تینوں نیند نہیں ہوتی میں قسم رب محمد میں ممبر رسول تے بیٹھا میں چٹی داڑی والا بابا سڑک تے کھلوتا بیٹھا سردیاں دی توند دی رات چلا دے 2:30 بجے کیسا میں ڈرائیور کو آکھے گڈی روک کے میں پوچھا میں کہ چچا بوٹا ہوتا راس نہیں بچے میرے گاؤں دے جان دے میں کہ چچا جی رات میں اس ویلے خیریت نال سڑک تے کھڑے کہنے لگے حافظ جی منڈے نا فیکٹری ہونا سی تے لیٹ ہو گیا میں سوچا سڑک تو جا کے لائے آواں کلا کتنے گلیاں چھاؤں جڑے باپ نو تو چنگا نہیں نا سمجھدا تینوں باپ چنگا نہیں لگتا نا کہ باپ نو نیند نہیں آتی تو گھر نہ ہوئے تھے ان امائیاں نو سردیاں دی دھنداں دیاں راتاں وچ گرم بسترے چ نیند نہیں آتی جب تک تجھے گھر نہ آتے میرے شیخ کامل تاجدار چورہ شریف ایک دن میں قریب بیٹھا تے آپ فرما لگے کہ میں جدو رات میں پروگرام تو آؤں سا نا تے میں جا کے دروازہ کھولنا تے امی جی حضور نے فرمانا شاہ جی آگے ہو
لگے اسی صاحب میں ایک دن خیال آیا کہ ہورے جدو میں گڈی چ اترنا تے دروازے دی آواز گڈی دی آوندی ہے بند ہووندی تے امی نوں پتہ لگ جاندا میں آ گیا. آپ فرماتے ہیں اگلے دن میں گڈی دا دروازہ کھلا چھوڑ آیا کہ میں بند نہ کراں امی دی نیند چ خلل نہ آوے. اج میں آ کے دروازہ کھولیا کمرے دا تے امی حضور فرمان لگے شاہ جی آ گئے ہو. آپ فرماتے ہیں اگلے دن میں خیال آیا کہ ہورے میں تیری جُتی پہنی ہوئی ہے میں چپل دی آواز نال امی اٹھ جاندے نے. فرماتے ہیں اگلے دن میں جُتی چپل میں گڈی چ اتار آیا کہ میری ماں دی نیند چ خلل نہ آوے. آپ فرماتے ہیں میں دروازہ کھولیا تے پھر فرماتے ہیں شاہ جی آ گئے ہو. آپ فرماتے ہیں آسی صاحب نے اگلے دن خیال آیا کہ ہورے میں جدوں کمرے دا دروازہ کھولا نا تے دروازے دے قبضے چ چینگ دی آواز آندی ہے تے امی اٹھ جاندے نے. آپ فرماتے ہیں اگلے دن میں دروازے دے قبضے نوں تیل لگا دیتا کہ دروازے دی آواز نہ آوے میری ماں نوں نہ خلل آوے نیند وچ. آپ فرماتے ہیں پر میں دروازہ کھولیا تے امی پھر فرماتے ہیں شاہ جی آ گئے ہو. آپ فرماتے ہیں مقدمہ تے ہاتھ رکھ کے کہتی امی تانوں کیویں پتہ لگ جاندا میں آ گیا. پھر ماں جی پھڑ کے سینے نہ لگا لے تے فرما لگے شاہ جی ماواں نوں آوازاں نہیں آوندیاں پتر جدوں ویڑے آؤں تے ماواں دے دل دیاں دھڑکناں تیز ہو جاندیاں. ماواں دے دل دیاں دھڑکناں دستک دے دیندیاں کہ پتر گھر آ گئے. ایک کائنات دی ایسی عظیم ہستی ہے ماں انہاں دی قدر کر لو جنہاں دی زندہ ہے. مولانا یوسف سیالکوٹی فرما دے آتی رات ویلے جدوں میں گھر جا کے دروازے تے جے ہاتھ رکھنا تے ماں دی آواز آنی میں جوس پائے آ گئے. نہیں سمجھے تسی میں سمجھا دے یار. بعض لوگ حضرت صاحب کہتے ہیں حضور کہتے ہیں ہاتھ چومتے ہیں علامہ صاحب پیر صاحب قاری صاحب کہتے ہیں وہ گھر چ ماں نہ پڑھتے پینڈو ہے نا اس ماں نو یوسف کہنا نہیں آتا انہوں یوسف کہنا بھی نہیں آتا. وہ پینڈو جی ماں بڑے پیار نہ کہتی ہے وہ جوس پا وہ آ گیا ہے. فرماتے سن ہو رہے کیڑے پیار نہ جوس پا کہتی ہے کلیجے ٹھنڈ پا دیتی ہے. تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چودھری صاحب چٹ صاحب پٹ صاحب کہنے والے زمانے چ لکھا بھی ہونا اور جڑا تیرے بچپن تو تینو پپو تے مٹھو کہہ کے تیری ماں بلاندی ہے نا یہ ماں ٹر گئی پھر رویا کرے گا کوئی اونجے بلاوے جی میں میری ماں بلاندی سی کوئی بلاوے میری ماں ورگا کوئی اونجے بلاوے جی میں میری ماں بلاندی سی. مولانا یوسف صاحب دی ماں دا انتقال ہویا تے آپ گلی چ دیوار نہ لکھے رو رہے سن. کسی نے سینے لگا کے آکھیا مولوی جی چلو چلی تا میلے ماں ٹر گئی چپ کر جو. رو کے فرماتے نے ماں تے جانا سی پھر انہاں تے اس گلوں جوس با کون آکھیا کرے کون یوس با آکھے تے کلیجے ٹھنڈ پائے گا. رہنے والی صلی اللہ علیہ وسلم نے غلاموں اج ماں بلاوے پتر بولتا نہیں پر جنہیں نبی دا کلمہ پڑھے نا اس نبی نے فرمایا کہ میں محمد دی ماں بلاوے نا کہ میرا جی کرنا میں رب دی نماز چھوڑ کے ماں دی گل سن کے ماں دی گل سن کے یاد کرو او اما حلیمہ جدو اما حلیمہ وڈیری ہوئی نا آپ فرما دی ایک دن میں بڑیری تے لاٹھی ٹیک دی اپنی بنو سعد قبیلے دی گلی چ جا رہی تے دو کڑیاں پیا گلاں کر دیا. ایک کڑی دوسری نوں پئی آکھے نہیں سنیا مدینے ایک رسول آیا. دوسری کہنے لگی میں بھی سنیا چند دے ٹوٹے ہی کر دے. اما حلیمہ فرما دی سن دی جاواں ٹر دی جاواں. ایک کڑی بول کے کہنے لگی نے سنیا سورج ڈوبا ہوئے تو وہ دعا کرے مڑ واپس آ جاندے. اما کہتی ہے سن دی جاواں ٹر دی جاواں. ایک بول کے کڑی کہہ لگی نے سنے ابو بکر تے عمر تے عثمان تے علی ورگے دے بوئے دا پانی بھر دے نے. اما حلیمہ کہتی ہے ٹر دی جاواں سن دی جاواں تے ایک بول کے کہہ لگی سنیا او دا نام محمد. اما کہتی ہے سونے دا نام آیا تے مینوں تے انج جی کسے محبت دی زنجیر پا کے روک لیا. اما حلیمہ اپنے آپ نوں کہہ لگی یعنی حلیمہ تے تیرے پتر دیاں پہ گلاں کر دے نے. اما حلیمہ نے حضور دا نام سنیا تے او بچپن دیاں لوریاں تے بچپن رسول یاد آیا. ماں سی نا اما حلیمہ نو ہوک اٹھی چل نہیں حلیمہ پتر نو مل کے مدینے آ گئی. سیالکوٹ دی پنجابی زبان چاکھاں تے اما حلیمہ پاؤندے پیری مدینے والی ٹر پئی. ادھر اما حلیمہ آ رہی تے سوچ دی آ رہی پتر تے افسر بن گئے تے ماں پیاں نو نہیں پہچان دے تے او تے خدا دے عرشاں تے چڑھ گیا تے ہورے حلیمہ تینوں پہچانے کہ نہ پہچانے ہورے بلاوے کہ نہ بلاوے ہورے پہچانے کہ نہ پہچانے. یہ وچار کر دی اما حلیمہ آ رہی. ادھر مقام چرانہ تے صحابہ فرماتے نے حضور سانو گوشت تقسیم فرما رہے تے اچانک اس سامنے گلی دا موڑ تے ایک مائی موڑ مڑیا. میرے آقا دی نگاہ اس مائی دے چہرے تے پئی. صحابہ فرماتے نے نبی پاک سارا کچھ انج چھوڑ چھاڑ کے ٹر پے جویں کسے نوں جان دے.
औलाद वाली ने जाके माई ने जफ्फा मार लिया। माई भी नहीं जा रही, मेरे आका भी नहीं जा रहे। सहाबा फरमाते हैं ऐसी बड़ी रौनक की अजमत वाली माई आई है। बड़ी देर तक माई मेरे आका नूं सीने लगा के रोंदी रही। माई तुरन लगी, मेरे नबी ने बाजुआं दा असरा दे के उस माई ने अपनी जगह पे ले आया। माई बैठन लगी, नबी पाक ने माई दे कदमां थले अपनी कमली बिछा दी थी। माई मेरे आका दी कमली ते बैठ गई। सरकार माई दे सामने पे जानू बैठ गए। मेरे आका ने अपनी निगाहां नीचे कर लिया। सहाबा फरमाते हैं मिठियां मिठियां गल्लां शुरू हो गई। सहाबा फरमाते हैं सच्चा निकलदा भी वेखिया, असा सूरज वरदा भी वेखिया, असा पत्थरां नूं कलमे पढ़दियां भी वेखिया, पर असा नबी दा बचपन नहीं वेखिया। माई ने नबी दा बचपन शुरू कर लिया। नबी दा बचपन दियां गल्लां सुना रही। सहाबा फरमाते हैं असीं बड़े ज़ौक़ नाल गल्लां पे सुन रहे आ। माई दा जदों दिल करदा है नबी दा मत्था ही चुम लैंदी है। असीं हैरान जिदे जोड़े नूं दुनिया तरसदी है, ए माई दा मत्था ही चुमी जांदी है। सहाबा फरमाते ने मिठियां मिठियां गल्लां आउंदियां रहियां। माई नबी दा बचपन सुणांदी रही। बड़ी देर गल्लां दे बाद अचानक माई उठ के खलो गई ते माई कहन लगी वे सोनिया हुण मैं चलनी। नबी करीम ने माई ने 40 बकरियां ताल चुटियां। माई ने दिवसे दिनार दिते। माई तुली मेरे नबी नाल नाल तुझे जा रहे। थोड़ी दूर जाके माई कहन लगी मैं सोनिया मैं चलनी। नबी करीम ने माई ने जफ्फा मार लिया। हुजूर ने फरमाया अम्मा जी जरा जल्दी आया करो, तुसी वाली हसरत मुक जाती है। अम्मा जी मेरी अम्मा कोई नहीं। जदों लोगों की अम्मा पुत्रा ने प्यार कर दिया मैंने अपनी मां आदि याद आती है। अम्मा जी जरा जल्दी आया करो, मेरा भी जी करदा है मैं किसी आखा पुत्र कह के शहीद न लवे। अम्मा जी जरा जल्दी आया करो, मैं अपनी अम्मी को बड़ा उदास। माई ने मेरे नबी का मत्था चुमिया, रो के कहने लगी मैं सुने रोना मैं दी जाती ही रवांगी। सहाबा फरमाते ने माई टुरदी जा रही। मेरे आका माई दी कंध में तेरे ले रहे। जब माई चली गई मेरे नबी अपनी जगह पे बैठ के रो रहे। अगर सोने तेरी नसीबा वाली माई आई है। मेरे आका ने फरमाया साहबा इस मां दिया बड़िया शान है। अज की सोने शाना ते यही बड़िया जिदे जोड़िया में अर्श तरसदा है। माई दा मत्था ही चुमी जाती है। अज की सोने माई कौन है? फरमाया साहबा इस माई दिया इनिया शाना ने मैं नबियां दा इमाम हो के उस माई दिया बकरियां चार मैं नबियां दा इमाम हो के समाई दियां बकरियां चारदा रहा है। फरमाया मुहम्मद दी ताई हलीमा आई हुई सी। लाहौर दे नौजवानों जे दुध पिलाने वाली ताई आई ते जे कदे मुहम्मद दी माई आ जाती दोस्तों मेरा नबी मां दा फिर किवें इस्तेकबाल कर। मामा वालियो मामा दी कदर करो। मैं मिंबर रसूल ते बैठा, मैं कसम उठा के कहना मिंबर वाले दी मेरा मुतालिया नहीं है, मैं बड़ा बेइल्म जिहा बंदा, मगर मैं ना चीज दे मुताले दे मुताबिक नबुवत और सहाबियत तो बाद जिन्हों जेड़ा भी मुकाम ते मर्तबा मिले वो मां दी दुआ नाल मिले। मैं अपने जुमले को आसान करके अर्ज करा, मैं कहना ये चाह रहा कि मां दुआ करे तो पुत्र नबी नहीं बन सकता, मां दुआ करे पुत्र सहाबी नहीं बन सकता। इस तो बाद जितने भी मर्तबे ने जब तक उन्हें मां की दुआ शामिल ना हो पुत्र को मर्तबा नहीं बन सकता।
اور میں اپنے جملے تے دلیل دیتا ہوں تے عرض کرنا جاؤ جا کے غوث پاک کو لو اور پیران دے پیر کو لو سبحان اللہ ایڈا بڑا پیر ہے کہ ہر پیر دا اس سال بعد منایا جاتا ہے غوث دی 11ویں ہر جمعرات منائی جاتی ہے تے پیران دے اس مرید مناؤ دے غوث دی 11ویں پیر مناؤ دے کیونکہ پیران دا فیض مریدہ نو ملتا ہے غوث دا فیض پیران نو ملتا ہے جاؤ جا کے پاک پتن جاؤ جا کے بغداد شریف بابے دی قبر دے کھلو کے تے مراقبہ کر کے پوچھو بابا یہ مقام کتھوں لے آج بھی غوث پاک دی قبر چو آواز آوے گی پلا ہوئے ماں تیری ماں نے آکھا سی وے عبدالقادر پترا مرنو مر جامی پر کدے جھوٹ نہ ہوئی تو ہاڑے لاہور تو لے کے تے جنوبی پنجاب جتھے بھی بگیا میں نے تے ہمیشہ ہر محفل چ ایک ہی نعرہ سنیا گیا اللہ محمد چار یار حاجی خواجہ پتر فرید حق فرید یا فرید حق فرید یا فرید جاؤ کدے پاک پتن شریف تے رات نو بابے دی قبر تے مراقب ہو کے تے پوچھا جی بابا جی یہ مقام کتھوں لے کے ہر محفل چ حق فرید یا فرید تے بابے دی قبر چ آواز آوے گی پلا ہوے ماں دا او ماں جنہیں آکھیا سی میں پتر فرید نماز پڑھی تے نکے جے فرید نے عرض کی تھی امی نماز پڑھی ہے تے کی مل رہی ماں نو پتہ سی انہوں شکر بڑی پسند ہے امی فرما لگی نماز پڑھی ہے رب شکر دیتا ہے اذان ہوئی تے بابا فرید آئے نا بچپن چ ماں دے قریب تے عرض کی تھی امی نماز پڑھی ہے ماں جی فرما لگی پتر تو وضو کر تے میں مصلی بچھاواں فرید وضو کر رہے تے ماں نے پوڑی بنا کے نا شکر دی تے مصلی دے نیچے رکھ دیتی جب نماز پڑھی تے عرض کی تھی امی شکر تے نہیں ملی ماں کہا لگی فرید نماز پڑھی ہے نا تے شکر مصلی دے نیچے ہوں گی مصلی اٹھایا تے نیچے شکر میری شکر کھا لی اگلی اذان ہوئی پھر عرض کی تھی امی نماز پڑھی ہے امی فرما لگی فرید وضو کر میں مصلی بچھاواں پھر پوری بنا کے ماں نے مصلی دے نیچے رکھ دیتی کتنی خوش وقت ماں کو جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا فرید نمازی بنا لیا فرید نمازی بن گئے ایک دن بارو کھیل کے آئے تھے آپ ہی مصلی بچھا کے نماز پڑھنے لگے ماں کہنے لگی بے بے فرید پتر وضو دے کر لے عرض کی تھی امیاں جو وضو بارو ہی کر کے آپ نے مصلی بچھایا تھے نماز پڑھنے لگے ادھر فرید نے مصلی بچھایا ادھر کمرے جوان نے مصلی بچھا لیا اما رو کے کہنے لگی اللہ اج ماں دی عزت رہ جائے اج شکر نہ ملی میرے فرید دا دل نہ ٹوٹ جائے اج کی دیا دل چھت والے اج ماں دی قدر تے عزت رہ جائے میرا فرید کدھر بے نمازی نہ آ جائے اما سجدے سے رہی جا رہی اج کر دیا یا اللہ اج ماں کی عزت رکھ لی نوجوان فرید نے سلام پیرے آواز دے کے کہنے لگے اماں ایک ہی ہے اماں نے خیال آیا نے شکر کری نہیں اماں دوڑ کے آئی دیکھے مصلی دے نیچے شکر کا دریا پہ چل جائے اج کی دی اماں ایک ہی ہے اماں سینے لگا کے فرما لگی فریدہ اگے میں رکھ دی رہی ہوں اج میں رکھی ہے نا ماں دا کمال جنہ دے نامہ دے محفلہ چ نعرے لگ دے نہیں نا انہوں نے پوچھو کہنے گے بلا ماں دا ہاں میں ایک ایک تے گفتگو کرا میں علیحدہ علیحدہ تقریر درکار ہے میں نے تے او بخارا شہر دی ماں یاد آ رہی او جڑی نوجوان بچی دی شادی ہوئی انہیں ہر عورت دی طرح ذکی تھی یا اللہ میں نے پتر عطا فرما کیسی ماں ہے جیڑی ماں دا پتر ہے انہوں بھی ماں نہ پیار ہے انہوں بھی پتر نہ پیار ہے جیڑی ماں دا پتر نہیں انہوں بھی پتر نہ پیار ہے انہوں پتہ بھی ہے کہ میں پتر جدو جنم دینا تو انہوں بڑی تکلیف ہونی میری زندگی موت دا سوال ہو گئی انہوں پتہ کہ 9 مہینے پیٹے چھے پتر نہ رکھ کے انہوں بڑی تکلیف کا برداشت کرنی ہے پہلی انہوں پتہ کہ میں اپنے پتر نو خونے جگر دے کے پلا کے پھر جوان کرنا ہے انہوں پتہ ہے میرے پتر نے جدو پیشاب سردیاں دی رات کرنا ہے تو میں اپنے پتر دی پیشاب والی جگہ تے آپ لٹنا ہے تو پتر نو سینے تے لٹانا ہے
انہوں پتہ نہیں زندگی دیا راتاں جاگ کے گزارنی ہیں پہنیاں پھر بھی کہہ لیے پتر دے سبحان اللہ جیدی تے اولاد ہے انہوں تے پیار ہے پر جیدی کوئی نہیں انہوں بھی پیار ہے سبحان اللہ میاں صاحب نے فرمانا سکھ پتران دی ڈاڈی ہوندی اکھ میں لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے اس بچی نے عرض کی یا اللہ میں نے پتر عطا کر ایسی کملی والدی دیوانی کہنے لگی یا اللہ جب پتر دے میں گیا تو دا نام محمد رکھاں گی تو تیرے محمد دین دا عالم بناوا گی اللہ نے دعا قبول کی تھی رب نے بڑا سونا جب پتر عطا کی تب ماں پتر نو پال لئی بڑے چاوانا پال رہی جو پتر جوان ہو رہا ماں کی صدرہ جوان ہو رہی پر جدو پتر ٹورن پھرن دے قابل ہویا کہ ماں دا تے کلیجے پھٹ چلیا کہ پتر ٹھوکرا کھا کے ڈگ دے ماں نے غور کیتا تو ویکھ کے حیران ہوگی کہ پتر دی اکھیاں تے ہے لے پر نور کوئی نہیں پتر پیداشی نبی ہے مسلح بھی جا کے سجدے کرو کے کہنے لگی یا اللہ میں بیٹا نشین گیا نتے مگیا سی پتر دے گیا نہیں بناواں گی تو لوگا گیا شرع پڑے گا اج کر دیئے دلی چھت والے آئے میرا پتر کھانڈا نور کوئی نہیں لوگا دا محتاج ہے اج کر دیئے رب آئے کہ میں محمد نور دا باس تائی میرے محمدیاں کھانڈا نور واپس کر دے اس تکنا مار رہی سجدے جی اکھ لگ گئی ایک بابا خواب دیا اندر آیا فرمان لگے اٹھ بیٹی پتر دیا کھانڈا نور آ گیا ارد کی تھی تسی کون فرمایا میں اللہ کا نبی حضرت ابراہیم خلیل اللہ مائی ماں نے اٹھ کے بیٹھے آؤ پتر دیا کھانڈا نور واپس آ گیا ایک وہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد جنہوں دنیا امام بخاری کہندی مولانا محمد مران آسی مولانا محمد مران آسی میں کدھر کدھر تذکرہ کرا میں تا جس بھی مرتبے تے مقام والے نو پڑھیا نا بچوں پیچھے ماں دیاں دعاواں ہی نہ لگی امام ابو حنیفہ امام الائمہ امامہ دا بھی امام او امام جدی قبر تے امام شافعی آتے نے تے اپنی فقہ تے عمل نہیں کرتے رفع الیدین نہیں کرتے نماز وچ اسے پوچھے حضور تواڈے پیچھے لا کے لکھاں دنیا رفع الیدین کر دی تے تسی امام ابو حنیفہ دی قبر تے آ کے رفع الیدین نہیں کرتے تے آپ نے فرمایا ایڈے بڑے امام دی قبر تے کھلو کے اپنی فقہ تے عمل کر دے منو حیا آندی ہے سبحان اللہ او امام ابو حنیفہ آپ دے گھر دی محلے دی مسجد چ نا ایک قاری صاحب سن جنہ دا نام سی محمد بن زاد یا ابو زاد تقریر بڑی چنگی کر لیندے سن آواز بھی سریلی سی عورتاں علم نہیں دیکھ دیا عورتاں دیکھ دیا کہ مقرر خطیب تقریر کیسی کر لیندے وہ سمجھ دیا کہ جڑا تقریر اچھی کرے وہ عالم بھی اچھا ہوگا گھر وچ اپنا پتر امامہ دا بھی امام ہو سبحان اللہ تے ماں جی نو مسئلے دی کدے لوڑ پانی تے اپنے پتر امام ابو حنیفہ نو بلا کے کہنا اگر اب نو مسئلہ پوچھنا تے اے ذرا ابو ذر کو پوچھ کے آ سبحان اللہ ایسا ماں دا فرما بردار کے چپ کر کے ٹر پڑا مسجد تے جانا تے قاری صاحب نے اٹھ کے کھلو جانا کہ وقت دا امام آئے دنیا چ جڑا مسئلہ کسے کو سمجھ نہیں آوندا کوئی امام ابو حنیفہ دی سمجھ آندا تے قاری صاحب نے پوچھنا حضور کدھر تشریف لے آئے فرمانا مسئلہ پوچھنا آیا تے قاری صاحب نے عرض کرنی سونیا ساری دنیا دے امام تے تیرے کولو مسئلہ سکھانا دے تو تسی میرے کو فرمانا مانا حکم ہے نا سبحان اللہ قاری صاحب نے کہنا مسئلہ پوچھو آپ نے مسئلہ پوچھنا تے قاری صاحب نے کہنا اے مسئلہ تے میں ہوندا ہی نہیں تسی سبحان اللہ گھر جا کے بول لیں تھوڑا ہو رولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بھی نہیں چکنا مت کدھر کوئی شہید ہی نہ ہو واہ میری لنگر کھان والی قوم انہیں پریانی بانڈ کے دیکھ لو کہ اپنا رولا بیٹھے مست ہو گئے ہو مستی چی رہو میں تو انہوں نہیں چھیڑتا
कारी साहब ने कहना मसला मैनू आता ही नहीं थे, आपने फरमाना तेनों मैं दसना तू मैनू दसी मैं मानू दसागा। वेख वेख मर्तबे वाले दे मां दी कदर वेख। थोड़ा जा जंग क्रॉस करिए ते शोर कोट वाले जाइए, अगे दरबार होता ना एक सुल्तान बाहू दा, जग ते तुमा ने बाबे दी पूछ जाके बाबे सुल्तान बाहू को के मुकाम किथों ले दी सोने। ओए सुल्तान बाहू ने जब जवान हुए थे मां ने एक दिन बुलाया, मां एडी मां आप फरमाते होते सन रासती अज रासती आ रासती, आपकी मां दा नाम सी रासती बीबी, फरमाते सन रासती अज रासती आ रासती, फरमाते सन भला वे मेरी मां रासती बीबी दा जिन्हें मैनू राहे रास्ते ला देता है। जवान हुए थे एक दिन मां कह लगी पुत्र सुल्तान बाहू जावे पुत्र जाके मुर्शिद की तलाश कर। आज भी नौजवानों ने पूछे ना तुम्हारा पीर केड़ा, तो कहते हैं मेरी अम्मी मेरा पीर है, मेरे अबू ही मेरे पीर ने। नहीं, वो मां वलिया भी सी ते आलिमा भी सी। अगर पीर की लोड़ ना होवे तो अबू बकर की मां भी है सी ते बाप भी है सी ना। उमर फारूक, उस्मान गनी, बिलाल, तलहा, जुबैर, मौला अली, उस्मान गनी सारे साहबा के मां बाप है सन, पर उन्हें फिर भी नबी के हाथों पे हाथ रख के बैठ की। पता लग गया कि हाथ पे हाथ रख के बैठ करना मुश्किल है, ये सहाबा दी सुन्नत। मां कह लगी सुल्तान बाहू बेटे करीब आ, मां दे करीब है कि मां कह लगी मैं मां मुर्शिद नहीं। अल्लाह ने औरत को मर्तबे बड़े देते हैं, मगर अल्लाह ने औरत को तीन चीज़ां नहीं देती। अल्लाह ने औरत को नबूवत नहीं देती, कोई एक औरत भी नबी नहीं, नबी सारे ने सारे मर्द ने। अल्लाह ने औरत को खिलाफत नहीं दी, खलीफा जदों होवेगा मर्द होवेगा। सुभान अल्लाह। अल्लाह ने औरत को इमामत नहीं दी, इमाम भी जदों बनेगा मर्द बनेगा, औरत इमाम नहीं हो सकती। मां कह लगी पुत्र जा मुर्शिद की तलाश कर। इस तरह करके ना मां ने उंगली का इशारा मशरिक वाल किया। ऐसा सुल्तान बाहू मां का फरमाबरदार मशरिक वाली टुर पे मुर्शिद की तलाश करते करते पता चलिया कि हजरत शाह हबीब रहमतुल्लाह अलैह अल्लाह दे वली ने एक लम्हे च वली बना देते ने। आप गए ते जाके कह लगे शाह जी अब मैनू भी बैत करो। शाह जी हर वेले पानी की देग गर्म रखते सन, पानी उबलदा, जेड़ा नवा मुरीद आंदा उन्हें फरमाते ने पानी च हाथ डुबो, वो हाथ डुबोंदा उन्हें वली बना देते। सुल्तान बाहू गए कह लगे शाह जी मैनू भी बैत करो। बाबा जी फरमा लगे पुत्र ओ देग च पानी पे हाथ डबोवो तो जाओ वासिल बिल्ला हो जाओ। आप फरमा लगे शाह जी मेरा देखना कम नहीं बनी, क्योंकि मोती चोग जिन्हां दे होवन वो नहीं चुगदे दाने, वो नहीं चुगदे दाने। अर्ज की देखना मेरा कम नहीं बनना। बाबा जी ने जलाल आ गया, फरमा लगे अच्छा ये तो मेहनत करके वलायत लेनी है, चल फिर अज तो बाद नमाजियां नु वुजू कराया करते, मस्जिद की टैंकी च पानी भरया कर। आप दरिया ते गए, इको ही लोटा पानी दा भर के ले आंदा ते टैंकी चों ढेलिया ते टैंकी भर गई। सुभान अल्लाह। मुरीदा आके हजरत बाबा जी ने आख्या बाबा जी ये कोई नवा ही मुंडा इको लोटे नाल ही पूरी टैंकी भर दे। शाह हबीब कादरी रहमतुल्लाह अलैह ने बुला के सामने बिठा के ना ते आप फरमाते ने मेरा ख्याल होया कि मैंने चेक करा कि चीज की है। अचानक शाह हबीब रहमतुल्लाह अलैह नजरा गायब हो गए। सुल्तान बाहू ने भी गायब हो के पीछा कीता, लेकिन शाह हबीब रहमतुल्लाह अलैह भेष बदल के ते आप खेतों में हल पे चलाते ने। सुल्तान बाहू ने जाके हल पे हाथ रखे, फरमान लगे शाह जी साडे उन्हें हल खुशी दे नाल चलो। साडे उन्हें हल खुशी दे नाल चलाओ। हबीब ने देखा इथे भी आ गया, दामन पकड़ के आस्थाने ते अजे बैठन लगे तो शाह हबीब फिर गायब हो गए। सुल्तान बाहू ने भी गायब हो के पीछा कीता, देखिए शाह हबीब रहमतुल्लाह अलैह एक मस्जिद के अंदर कारी बन के बच्चों को सबक पे पढ़ा दे रहे। सुल्तान बाहू बच्चा बन के सामने बैठ गए ते कहने लगे शाह जी मैनू भी पढ़ाया। हैरान हो गए, इथे भी आ गया।
پھر دامن پکڑیا آستانے تے اجے بیٹھا لگے تے شاہ بھی پھر غائب ہو گئے سلطان باؤ نے بھی غائب ہو کے پیچھا کیتا ویکھے آئے حضرت شاہ بھی رحمت اللہ علیہ کے منتر دے باہر بیٹھ کے ہندوان دے متھے تے تلک پہ لگا دینے سامنے دا کے کہا لگے شاہ جی ان تلک مینوں بھی لایا جے شاہ بھی میں دامن پکڑ کے آستانے تے لایا فرمان لگے مڑی آئے میں تے زندگی دیا راتا مسلے تے گزار کے مقام لے تو کتھو لگے آیا ہے ہاتھ جوڑ کے کہہ لگے شاہ جی جیڑیاں منزلہ تسی پہ بخا دے ہو اتے ماں نے تک پھیلا دیا بخا دیا منزلہ ماں نے تک پھیلا دیا بخا دیتی کسے بھی مرتبے والے نے کھول کے بیک لے پیچھے دعا ماں دیا تو ہڈا نہیں دل کرتا پھر ماں دی دعا لئیے تے مقام مرتبہ پاوے دنیا دا ہوئے پاوے آخرت دا ہوئے کدے زندگی کو مشکل بنے نا اللہ نہ کرے امی تے ابو نو آکھیا کرو امی جی دعا کرو سبحان اللہ جی دعا کرو میں پریشان ہوں میرے لئے دعا کرو ابو جی دعا کرو میرے واسطے پھر ویکھی بلا مشکل کی طرف جانا سبحان اللہ گل سنا دے میں کو اور بابے دی یہ آخری گل ہے اور فرمائش کوئی نہ کرے آجے حضرت خواجہ امام نقش بندیت حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ یہ وہ بابا ہے کہ آپ ایک دن مریدہ جو بیٹھے تھے اچانک وجدانی کیفیت ہے آپ کی اکھیں جو خون دے قطرے جاری ہو گئے جب آپ کی کیفیت ٹھیک ہوئی تو مریدین نے پوچھا حضور ایک ہی کیفیت سی آپ نے فرمایا کہ میں وجدانی کیفیت جو عالم بالا جو چلا گیا تو میں عرش الہی تے پہنچ گیا تو میں عرش میں جا کے آکھیا کہ میں سنے الرحمن علی العرش استوا کہ میرا رب تیرے تے رہتا ہے تو میرے رب دی دید کرا عرش نے میں پوچھا تو کون ہے میں آکھیا میں با یزید بستامی تے عرش نے آکھیا با یزید واپس چلا جا تینوں تے رب نے ایک باری آکھیا نا کہ میں عرش تے رہنا تے میں عرش نو رب روز 70 بار کہتا ہے کہ میں با یزید دل وچ رہتا ہوں یہ با یزید ہے کہ بستام شہر سے بارش نہیں ہو رہی تھے لوگوں نے نماز استسقا پڑھی بڑی گڑ گڑا کے دعا کی تھی بارش نہ آئی اچانک شہر سے ایک نوجوان باہر آیا انہیں آسمان وال ویکھیا تے کہنے لگا ربا تینوں او دا واسطہ جو میرے متھے چ بارش نازل کر دے تے بارش آ گئی لوگ اس نوجوان کو پوچھن کمال کیے کہنے لگا ان اکھیاں دا وسیلہ پا کے جو منگا رب دے دیندا ہے پوچھے ان اکھیاں نال کیتا کیے تے کہنے لگا ان اکھیاں نال میں حضرت با یزید بستامی دی زیارت کیتی ہے او با یزید بستامی او با یزید بستامی جب 4.25 سال دی عمر ہوئی نا تے ماں پکڑ کے نا تے قاری صاحب کو لے گئی تے ماں کہنے لگی میرے با یزید میں قرآن پڑھاؤ چنگیاں ماما سن میں تھوڑی جی ماما نو بھی عرض کر دے وال کٹان والی ماں دا پتر ولی نہیں بن سکتا ادھے بازو پان والی ماں دا پتر عالم دین نہیں بن سکتا ناخن ودھان والی ماں دا پتر کدے حافظ قرآن نہیں بن سکتا وہ جیڑی ماں اپنے پتر نو دودھ پلا دے انڈیا دی فلم تے گانا ویکھے نا ماں دا پتر وڈا ہو کے ولی نہیں بن سکتا نہیں پہلے ماں نو آپ ہی ٹھیک ہونا پڑے گا ایک ماں ہوندی سی نا جڑی خدر دی چادر سر تے لے کے تہجد دی نماز پڑھ دی سی وہ کونڈ والی ماں جڑی ہون رہی نہیں وہ جڑی کدے کونڈ والی ماں ہوندی سی وہ جڑی خدر دی چادر سر تے لے کے تہجد پڑھ دی سی تے فجر تو پہلے وہ ماں نالے لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی نالے کملی والے تے 1000 والی درود پڑھ لیندی سی پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوگا کدے خدر دی چادر والی ماں آ جائے نا فرید تے دوجا نہیں ہونا کوئی غلام فرید تے آوے با یزید امی جان پتر نو لے گئی قاری صاحب کو میرے پتر نو قرآن پڑھاؤ با یزید نے قرآن پڑھ کے آنا تو سا دیکھے بچے قرآن پڑھ کے آون
حفظ کر کے آون سبق پڑھ کے آون سکول یا ٹیوشن تو ماما کی عادت ہوتی ہے ماما پوچھ رہی ہے میرا پتر کی پڑھ کے آئے باجزید کی امی نے روز پوچھنا میرا باجزید کی پڑھ کے سبق سنا دینا ایک دن بڑے پریشان آئے ماں کہنے لگی کیوں پریشان عرض کی تھی اماں جی قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی وہ پڑھ کے پریشان ماں کہنے لگی چھوٹا جا تو ہے تینوں کیڑی آیت نے پریشان کر دیتا ہے عرض کی تھی ابھی کہ اللہ نے قرآن پاک فرمایا انشکر لی والی والدیک میرا بھی شکر ادا کرو تے ماں پیاں دا بھی شکر ادا کرو ماں کہنے لگی انہیں پریشانی والی گل کھڑی ہے عرض کی تھی اماں جی میرے کو دو کام نہیں ہونے یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو پتہ چلے ہو صرف قرآن پڑھ دے نہیں سال نال نال عمل بھی کر دے میرے کو ایک کرا لو ماں بھی با یزید دی ماں سی ماں نو خیال آیا تے اماں کہنے لگی جاوے پتر با یزید میں تینوں اپنا ہاتھ معاف کیتا تو رب راضی کر ماں نو خیال آیا میں بھی تے دیکھا بنا ماواں دے بغیر رب مان کیویں جانا ہے با یزید فرماتے نے ماں نے اجازت دی تھی میں جنگلہ جا کے ڈیرے لگا لے 30 سال رب دی عبادت کی تھی بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی سردیاں دی شام دا ویلا تے میرے خیال آیا کہ میں دیکھا میں بلا ولایت دی کیڑی منزل تے پہنچیا آپ فرماتے نے میں دل چ چھاتی ماری تے دل خالی جڑے رب نو لبن ٹریا لبا ہی خیال آیا 30 سال چ رب تے نہیں لبیا تے با یزید چل کدھر ماں نہ جاندی رہے ہن ماں دا حق ادا کریے توڑے گھر والے شام دا ویلا دروازہ کھڑکان لگے اندروں ماں دے رون دی آواز آئی با یزید نے کلڈا نہیں کھڑکایا کن لا کے سنیا ماں سجدے جی پہ روندی ہے تے اماں رو کے کہری اللہ اج 30 سال گزرے میرا با یزید بھی چھڑ گیا اماں کہہ رہی اللہ میرے با یزید میں کھیٹا نہ لگ جائے میرے با یزید میں کنڈا نہ چگ جائے ربا دی ماں کھول گئی نہیں میرے با یزید کا خیال رکھ نہیں تیرے با یزید میں تکی نہ لگ جائے یا اللہ میرے با یزید میں دکھ نہ آیا وے اما سجدے تے روئی جا رہی آپ نے خیال آیا اما میں 30 سال ملا نہیں آیا آج بھی سجدے تے دعا بھی کرنی ہے اما کہہ رہی اللہ میرے پردیسی دیا خیرہ کر رہی میرے مسافر دیا خیرہ کر رہی آپ نے لوگ کے دروازہ کھڑکایا اما پوچھ رہی ہے کون کہنے لگی اما دروازہ کھول تیرا پردیسی آیا سجدے جو دعا کرنی ہے پردیسی دروازہ کھولے 30 سال بعد ماں تے پتر ملے ادھی رات تک اللہ ہی کر دے رہے راتوں رات ڈھلی تے ماں لیٹ گئی تے ماں نو نیند آ گئی با یزید فرماتے ہیں جب میں اپنا بستر پہ بچھاوا تے ماں دی سوتیاں یا آواز آئی با یزید پانی تے پلاؤ فرماتے ہیں خیال آیا 30 سال رب دی امانت رہا جو ماں دی منت دی واری آئی آپ فرماتے ہیں میں دیکھا کھڑے وچ پانی کوئی نہیں دور جا کے کوئی تو پانی لکھے آیا ہے اولیاء نے اماں سو گی ساری رات پیالہ پڑھ کے ماں دے سرانے کھڑا رہا ہے اماں فجر دی نماز میں اٹھی اماں دیکھ کے کہنے لگی میں با یزید ستا نہیں ادھی کی تھی اماں ستا نہیں کدھرے ماں دبی ادب نائے ہو جاؤ اماں نے پانی نہیں پیتا ہے ہاتھ چکی ادھی کی تھی اللہ 30 سال تیرے راضی کرتا رہا ہے اج ماں راضی کر دیتی ہے نماز دعا کرنی ہے میرے با یزید نے ولیاں دا امام بنا دے فرماتے ہیں جے ماں نے منہ پہ ہاتھ نہیں پھیرے اللہ نے ولیاں دا امام بنا دیتا ماں دے قدم پڑھ کے کہنے لگی اماں مینوں معافی دے جڑی بھلا دی جنگلاں چ لبدا رہیا مینوں کی پتہ سی اماں دے قدماں تھلے پئی میری ماں دے قدمہ تھلے سی پوچھو با یزید دے کولو کہ میں ماں جولی پڑھ دیں دی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دیں دی 100 ہاتھ رسا تے گھڑ سیرے تے یہ چاہتے ہو دنیا تے قبر تے حشر دا کوئی مقام تے مرتبہ مل جائے اپنی ماما تے باپ دی خدمت کریا کرو انہوں نے جھڑکیا نہ کرو ڈانٹیا نہ کرو انہاں سامنے اونچا نہ بولیا کرو تے اکھیاں کڑ کے نہ ویکھیا کرو بلکہ وَقُلْ اللَّهُمَّ قَوْلًا كَرِيمًا انہاں میٹھا میٹھا بولیا کرو اللہ تعالیٰ جناب جنہیں صاحب دی داتی